زکدا نعت دے دل کے موازین دے پانی او تر کی کتاب ہے خاص دا جنگی جی بھی کہ کم فصیح ہے او عربی کے بکیا ہم مستعمل دا قرآنیت منافی شے چی دے اغا غیر فصیح لفظ دے غیر فصیح کلمہ نو قرآن عظیم کی غیر فصیح کلمہ رشتا قرآن کم فصیح دے طور قرآن بلیغ دے لیکن دا بلی جبی لفظ پکی چی راشی داشتا او دا غیر یوداد حضرت مجاہد فرمائی کہ دا ضروری جبی لفظ دے کیونکہ عربی کی استعمال شوئے عربی کی مستعمل دے او یو فصیح لفظ دے دی وجہ لقرآن دا رابستے بعد علماء ہوئی دا توافق للغتین دے عربی کی اوڈا قسطاس دے دا عدل تو او قرومی جی بکی قسطاس عدل تو ہوئی نووی دی قرومی کی دیمت ہوئی کنا دا سے دا عربیت منافق ہوئی چی پا عربی جی بکی اوڈا لفظ شتا او معنی اوڈا قدا نو که قرومی جی بکی اوڈا غمالی او که ببلی جی بکی اوڈا غمالی بھی ذکر دا عربیت دا قرآن عظیم منافی ندے بہرحال دا حضرت مجاہدی و تفسیر دے اس وقت حضرت امام بخاری رحمت اللہ نے دا اس لفظ سے راغلے قطر جب درباب کے دے مطالب فرمائے کہ وَيُقَالُ الْقِسْطُ مَصْدَرُ الْمُقْسِدِ وَهُوَ الْعَادِرُ قسط دے فرمائی دا مصدر دے دا مقصد علماء نے مان اعتراض کی کہ بھائی مقصد کے دے دا مزید دے دا دخل مصدر سے دا دب فعل بان جاری کی یا بہو اقصاد دے اگا قسط کو لے قسط مجرد دے زکا علماء جواب اور قید آگئے کہ دا دل نیچے دے فرمائی کہ قسط دا مصدر دا مقصد دے واصل کے دا عبارت دیار سے مضاف دے دا اصل کے دا سے دے کہ دا مصدر مصدر المقصد دے دا مقصد دا مصدر مصدر دے ذکر چی زوائد کے لحرف کی دو پاتے گو جرم چی قسط پاتے شو ذکر قسط ویا کہ دا ماخذ دے دا مقصد دا پارا چی زوائد کے نگری شی دا مقصد نا دو بس اللہ قسط پاتے شو تو مقصد سے تو وی مقصد دا وی عادل تو وی عادل مقصد ان اللہ یحب المقصدین اللہ جل مجموع دا مقصدین خمس و سر محبت مقصدین یعنی عادلین تکم خلق عادلان خلقی دے انسان خاوندانی کل ذان سرم انصاف کی او دا قوم سرم انصاف کی قرآن کے اللہ فرمائی کہ خدای پاک جو دا سے خلق و سرم محبت کی جو خدای دا سے خلق خوش لیکن مقصد بمانا عادل فرمائی وَأَمَّا الْقَاسِدُ فَهُوَ الْجَائِرُ قاسد سے دے کہ دا مجرد نے کی دا قسط نشی قسط بمانا جو قسط بمانا انصاف کو کہ مزید و تلار دا مقصد فمانا شو دا اقصا تشو فمانا دا عدلا او کہ قاسد دا قسط نشی نبیا کو مانا دے جائے اور دے ظالم وَأَمَّا الْقَاسِتُونَ فَكَانُوا لِجَهَنَّمَ حَطَبَ دا قاسدین چی دی دا قاسدین قاسدین بمانا ظالمین دا ظالمان چی دی دا اللہ فرمائی دا جہنم خشاک دا دی ظلم کو وجبان دے بدی دے جہنم مستحدی او دا دے جہنم خشاک اگا دا حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ اگا واقعہ نقل کئی علماء حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ دا حجاج ظالم آخر میں مقتول و شہید
د ټول ناخیر کې دې شي کړو او د دې لپاره بیا خوب دې کړو. حضرت سعید ابن جبیر رضی اللہ عنہ کی درو حجاج ابن یوسف ورتوی ته زمان متعلق سوای دسه ته سوای دیو دیو ان تقاسط عادل علماء خدا کو اغي تو کیا عادل عجیب خبر ده سعید ابن جبیر دی ظالم تا عادل وی سعید ابن جبیر ہوتے سڑے تو سعید دا حجاج ابن یوسف فخلق ملاوت العالم دا قرآن و حدیث والی پوئے ہو خلق توئی تعجب مکوئے دخو مات ظالم کافر ہوئے تنظیم دا یعنی اللہ جل مجدہ تمام غیوب و پاکیزگی بیان ہے کہ اللہ جل مجدہ تمام نقائص و ناد تمام غیوب و منزہ او پاک دے داد اللہ جل مجدہ آغا صفات سلبیہ چکنگی اگر تو پڑھے کر آگے لیس بجوہر لیس بعرض لا شریک له وغیرہ وغیرہ تکم صفات سلبیت دی باری دلا غطول فدی کران ذکر چاہ غطول نقائص میں نو اللہ جلہ مجدون در طول نقائص را ہر سلے چکم دا سبحان اللہ وی بدی مطلب دارے چی زد اللہ جلہ مجدون پاکیزگی بیانوی ما در تمام نقائص را چی اللہ جلہ مجدون در تمام نقائص را پاکیز سورة نقصانات دي سورة عيوب دي دا تمام عيوبنا اللہ جل مجدون منظم رو دیتا دا تصوف پہ اصطلاح کی تخلیه ہو دا ما شمان کتا سو فکر کرے بجی سکول چی با پاپا تختے وی رسوا را آسے رسوا اتختے چی بروین دی ما شمان چی با تختے ہی کرے نو ماسٹر سے بہت اثار ہوئی کہ دا تختے دے اول ہوئی دا بیا پہ مٹی ہو لگا ہوا چھ بیا ہو چشی نو بیا با کے در تذیلی کلو کم نو بیا پہ جکر کہے نو اول بے چاہ ہم باشو ہوتی سے کتی پتی کری ہو اگر بے ہوئی دا دا غیر بے اگر تختے پاک رکھا نو بیا بے پہ ورد صحیح خوش خطا حق پہنچے دا سی دی تو نو اگر پاک نا پاک دا کینی نا پاک دا بغض نا پاک دا تختے پاک ہے اور دی باندے اس تو بیا دا اللہ ذکر ہوئی چھ لا الہ الا اللہ دی تا بیا تحلیہ ہو ذکر دا سڑے چھ کوئی سبحان اللہ ہوئی دا دا مطلب دا دے چھ اصبح اللہ سبحان اللہ دا تنزیح بیانوں دا اللہ جل مجدود دا تمام نقائص ہونا گوئی اسی لغوی مانا کوئی دا جزا خدا پاکو خدا پاک تو سب پاکوئی نہیں خدای پاک جن مجبور سے عیوب لائے کھلو لے لیکن آپ اپنے اسے عیوب نغتی جن دے پاکی تو مطلب دا نسبت دا بار رہا دا دبا پی تفحیل خاصا نسبت مرادی ہاں چکو ہے کہ ذکر دا نسبت دا باری تعالیٰ کو تنزیح طرف تا کہ آگا دا تمام عیوب نا منزہ ہو پاک دا آگا پاکیزگی بیان ہوئے دا تمام عیوب نا قائص ہوئے دا کو تخلیہ شوا و بحمدہی دا تحلیل متلبسا بحمده فدا حال کی چیز متلبسی ما دا اللہ جل مجدہو پا حمد باندے یعنی دا اللہ جل مجدہو چی سمر صفات کمالیت فدا حمد کی دا صفات کمالیہ وجودیہ صفات حقیقیہ دا باری ساراو کا اشارہ چی گویا کہ ذر دا تمام عیوبنا دا باری تعالیٰ پاکیزگی بیانوما او پا تمام صفات کا دا اللہ جل مجدود اتصاف بیانوما کہ خدا پاک جل مجدودا تمام صفات کمالیہ حاصل دا تمام عیوبنا اللہ جل مجدود منظر دے دا سبحان اللہ و بحمدہ دا ترجمہ او دا معنی دا
سبحان الله العظيم ده سبحان الله معنا ده دي تحقیقات دي دي کہ ما تاسو دې چې وقت دمر شتا ده دې احساس روانه ما سبحان الله العظيم ده عظيم دي کہ ورته په اخر کې ورګو زکا ورنو چې عظيم وي غجا چې عظمت جمی صفات کمالیه حاصل کہ داغد شان مناسب سمر صفات کمالیہ یا غٹول و پکی اغا عظیم لکہ تمام صفات کمالیہ و پکی نو ظاہر خبر دا کہ دا تمام وحیوب و نبطات نہیں کرنے نو ذکا التزامن و پکی تنظیر ہم داخل دا مطلب دا ہے کہ عظیم اغا ذات دے کہ پا تمام صفات کمالیہ و آنے موصوف دے او دا تمام غیوب منظم دے اغا عظیم دے اغا دا عظمت خاون دے عظمت دے دے کیا اغا کا علم دے کا قدرت دے کا سمع دا کا بصر دے کا مشیت دے کا کلام دے کا ارادہ دا کا تکوین دے فدی تمام صفات وجودیہ و کمالیہ و باندے اغا موصوف دے دا تمام صفات کمالیہ اغا کشتا او انتظامن دا تمام غیوب منظم دے اغا عظیم دا عظمت خاون دے اغا رو امام بخاری رحمت اللہ رے دا اخفل کتاب پا دی حدیث بانی ختم دکہ یو حدیث دے حضور فرمائی چکہ یو سڑے پا یو مجلس کی تیری او بیا دا اغا مجلس میں اختتام کئی پاسی یا پا یو خبر کے مشہور شی او دا اغا خبر اختتام کئی پا یو معاملہ کی مشغول شی او دا معاملی اختتام کی او پاسی تیرا نو حضور فرمائی چی دل پکار دی چی دا اللہ تسبیح او حمد بیان دا رضا دا پرے کئی دا خدا عبادتی گنی فضان بازی حق گنی او دا اللہ دا رضا دا پرے کئی عبادت تیرا بے عجر شتا او بے ثواب شتا لکہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ در طول نہ اول کیونکہ دا کتاب لکل دام دے امام بخاری رحمت اللہ علیہ و عمل اور پتہ سے طریقے لکلے انہوں نے خبر اخوہ لی دیا کی دی اخوہ نظمہ کہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ ہر حدیث کی بری کرو نو ہر حدیث لکلو نمخ کی بے غسلو کرو بیا بے جورکات ہو کرو اثر به ولا گون خوش بودی به ولا ولا بیا به درکات او تو داغی نه پس به حدیث در شو داده شده خدا اس طریقے لکھے لا کتاب خو بہر حال او تقریبا صرف 28 سال کے تقریبا دا کتاب ختم ہوئے کی لکھنی شروع کری امام بخاری رحمۃ اللہ علیہ 28 سال دا عمر یو برخلا فاقد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم اقوال و حال دا را جو اگریو پا دقی کی دا اخبر عمر لگورے نورو پا اول دے کتاب کی امام بخاری فرمائی کہ حضور فرمائی کہ انما الاعمال بالنیات دا اعمال دا مدار دا ثواب او دا جو گوئے پنیت دے نو شوری دا کتاب دا انما الاعمال بالنیات دے او اختتام دا کتاب پسکی پھر دا کتاب کی کیا ہم آج دا کہ بریان اخبر یاد کی کہ اعمال وزن بکی ہی ہے اور وزن کی کی ہے انہوں نے ضرور مطابع عمل کی کہ ان نمال عمل بنیاد در کیا عمل کرے تو طابع عمل کے حضوری وآخر دعوانا عن الحمد للہ رب العالمین جزاک اللہ